السلام علیکم. الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. رب اعوذ بك من همزات الشياطين واعوذ بك رب ان يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، ماشاءاللہ کافی دیر تو تسی حضرات شعراء اعظام کولوں آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مدح سرائی، پیغمبر علیہ السلام دی نعت اور اللہ ذوالجلال والاکرام دی حمد اور ثنا بڑے انوکھے اور بڑے پیارے انداز دے نال سماعت فرما رہے ہو. اہل حدیث نعت کوثل دے شعراء اعظام نے دل کھول کے اللہ دی حمد
ثنا اور نبی علیہ الصلوۃ والسلام دی تعریف مدح فرمائی۔ مولانا معاذ کوثر حفظہ اللہ اور ان نوجوانوں دی سرپرستی فرمان والے محترم حاجی محمد ارشد انجم حفظہ اللہ، انہاں دے رفقاء جس ذوق اور محبت دے نال ان نوجوان بچیاں دی حوصلہ افزائی اور سرپرستی فرماندے نے، میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ انہاں دی اس محبت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے، اور اے نوجوان جس محبت اور ذوق دے نال دن رات دعوت و تبلیغ واسطے کوشاں نے، اللہ انہاں دیاں جوانیاں اور برکتاں نصیب فرمائے، اور انہاں دیاں محنتاں نو شرف قبولیت نال ہم کنار فرما کے نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ نبی علیہ الصلوۃ والسلام ایدی ایکو تے بیس بالکل بند کر دی، آواز ذرا سادہ ٹھیک کر۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی ذات گرامی او ذات ہے کہ جنہاں نو اللہ نے اے شرف، اے منصب، اے اعزاز عطا فرمایا کہ قرآن پاک دا اگر بغور مطالعہ کیتا جائے تو پتہ یہ چلتا ہے کہ سارا قرآن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی مدح کر رہے ہیں، آپ دی تعریف کر رہے ہیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی تعریف میں کراں حق ادا نہیں ہوندا، تسی کرو حق ادا نہیں ہوندا۔ آپ دی تعریف کوئی اہل حدیث عالم دین کرے حق ادا نہیں ہوندا۔ پیغمبر علیہ السلام دی تعریف کوئی بریلوی مکتبہ فکر دا خطیب کرے، دیوبندی مکتبہ فکر دا عالم دین کرے حق ادا نہیں ہوندا۔ مصطفیٰ علیہ السلام دی تعریف دا حق انج ادا ہوندا ہے، تعریف مصطفیٰ دی ہوئے اور کرن والا عرش والا خدا ہوئے، آپ دی تعریف دا حق انج ادا ہوندا ہے۔ میرے بھائیوں، میرے برادر، ذرا غور فرمانا، پورا قرآن، اور یہ بات میں نہیں کہہ رہا، میری تے تواڈی اما جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، ماں جی خود ارشاد فرما رہی نے، آپ دے کول آن والا ایک آیا آ کے سوال کرتا ہے، ماں جی حضور علیہ السلام دے اخلاق دے بارے، آپ دی سیرت دے بارے کچھ ارشاد فرماؤ، تے ماں جی اس سوال دا جواب دین دی بجائے الٹا سوال فرمایا۔ ماں جی فرما دیا نے، بیٹا اے دسو قرآن پڑھنا کہ نہیں؟ سبحان، سوال دا جواب نہیں، الٹا سوال کر دیتا، اے دسو قرآن پڑھنا کہ نہیں؟ عرض کر دینے، ماں جی قرآن تے پڑھنے آ، قرآن دی تلاوت تے کرنے آ، تے سیدہ نے جیڑا جواب دیتا ہے، انج کہہ لو دریا نہیں بلکہ سمندری کوزے جب بند کر دیتا ہے۔
ایڈا پیارا جواب سیدہ نے دیتا. آپ فرما دیا نے جے قرآن پڑھنا تے سن لے کانا خلقہ القرآن. پھر سارا قرآن پیغمبر علیہ السلام دا اخلاق ہے. سارا قرآن مصطفیٰ علیہ السلام دی تعریف ہے. اور واقعہ تانی اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو اے اعزاز تے شرف عطا فرمایا کہ نبی پاک علیہ السلام ہر لحاظ نال، ہر انداز نال، ہر شعبے دے اندر آپ سب نالو آلہ، سب نالو بالا، سب نالو بہتر، سب نالو برتر اور سب نالو افضل نظر آؤندے میں. جاؤ ذرا سیرت دیاں کتاباں تے توجہ کریے. نبی پاک علیہ السلام دا بچپن پڑھیے، مصطفیٰ علیہ السلام دا لڑک پن دیکھیے، آپ دی جوانی دیکھیے، آپ دا بڑھاپا دیکھیے، پیغمبر علیہ السلام دا کردار دیکھیے، مصطفیٰ دی گفتار دیکھیے، مصطفیٰ علیہ السلام دی سیرت دیکھیے، آپ دی صورت دیکھیے، آپ دا اخلاق دیکھیے. یعنی جس لحاظ نال مصطفیٰ علیہ السلام نو دیکھا گے آپ سب نالو آلہ تے سب نالو افضل نظر آ رہا ہے. بلکہ ایک قدم اس تو بھی اگے اگر جائیے، اللہ ذوالجلال والاکرام اپنے مصطفیٰ دا اس انداز نال محبت نہ تذکرہ فرما رہا ہے. اللہ ذوالجلال فرماندے نے اللہ امرو کا نیڑے نہیں ہو جاندے اگر مناسب سمجھو تو. ویسے تو بادشاہ نے لاہوریے حاجی ارشد صاحب ہو جاؤ نیڑے، میرا پتی نو ڈر کوئی نہیں. آ جاؤ نیڑے. آ جڑے بزرگ نے وہ بے شک بیٹھے رہن، تسی بیٹھے رہو، تسی ساڈے ورگے ہو. تے جڑے منڈے شنڈے نا وہ آ جاؤ نیڑے ہو جاؤ. انشاءاللہ امید ہے کہ اللہ تعالی ساڈی اج دی اس حاضری نو ضرور قبول فرمان گے انشاءاللہ. کہہ دیو تے میں انشاءاللہ اگلی گل بھی تانوں دس دیا بھی میں تہاڈا بہتا امتحان نہیں لینا، چھتی چھتی تے تہاڈی جان چھٹ جانی انشاءاللہ. ہاں انشاءاللہ. تے تسی پریشان نہیں ہونا، بڑی جلدی میں اپنی بات نو اختتام دی طرف لے جاواں گا. ایدی کٹی کٹی آواز ختم کرو، آواز ذرا ٹھیک کرو، کھولو ایدی آواز. توجہ فرمانا. اللہ ذوالجلال فرماندے نے اللہ امرو کا کہو میرا امر یزدانی صاحب نے آکھنی ہے، تسی بھی آکھو سبحان اللہ. اللہ دے گھر چاہے ہو تے انشاءاللہ الرحمن جیڑا او دے گھر چاہے ہو کدی خالی واپس جاندا خالی نہیں واپس لوٹدا. اس واسطے ذرا رب دی محبت دا نبی پاک نال اندازہ فرماؤ کتنی عظیم محبت ہے. دعوت میرا بھی ہے نبی پاک نال محبت دا، دعوت تہاڈا بھی ہے حضور علیہ السلام نال محبت دا. لیکن تسی اندازہ فرماؤ ساری کائنات دا رب اپنے نبی نال کنج محبت فرما رہے ہیں. اللہ ذوالجلال فرماندے نے لا امرو کا لا امرو کا کی معنی بندا ہے اے میرے محبوب پیغمبر علیہ السلام مینوں تواڈے بچپن دی قسم ہے. لا امرو کا مینوں تواڈے لڑک پن دی قسم ہے. لا امرو کا مینوں تواڈی جوانی دی قسم ہے. لا امرو کا مینوں تواڈے بڑھاپے دی قسم ہے. لا امرو کا مینوں تواڈی جلوت دی قسم ہے. لا امرو کا مینوں تواڈی خلوت دی قسم ہے. لا امرو کا مینوں تواڈے اعلی اخلاق دی قسم ہے. لا امرو کا مینوں تواڈے سچے کردار دی قسم ہے. میں ساری کائنات دا رب ہو کے کہہ رہا لا امرو کا سونےو مینوں تواڈی ساری زندگی دی قسم ہے. سبحان اللہ. لا امرو کا انہم لفی سکراتہم یعمہون.
یعنی پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام او عظیم ہستی تے شخصیت نے جنہ دے بارے میں تے اکثر کہا کرنا وا آپ خود بھی آلہ میرے پاک پیغمبر دی امت ساریاں امتاں وچوں آلہ میرے پاک پیغمبر تے نازل ہونے والا قرآن ساریاں کتاباں چوں آلہ اور بڑی پیاری ایک صاحب دل نے گل کیتی ہے آندا الف 1,24,000 وچوں الف 1,24,000 وچوں تے ساڈے نبی دا شان کچھ ہور ملی موسیٰ تورات انجیل عیسیٰ ملی موسیٰ تورات انجیل عیسیٰ اے پر شان قرآن کو جو رہی لیکچرار ہزاراں جہان اندر لیکچرار ہزاراں جہان اندر اے پر حدیث بیان کو جو ہو رہی ہے موسیٰ گئے کوہ طور سمسام اے پر موسیٰ گئے کوہ طور سمسام اے پر اوپر فلکاں دے جانا کو جو ہو رہی ہے شان تے اعزاز عطا فرمایا اور ذرا غور فرمایا دے ابتدا جیڑی میں آیا مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی ہے نا قرآن دا اعلان جے اللہ ذوالجلال فرماندے نے قد نرا تقلبا اور پتہ دی آیا مبارکہ نازل کدوں ہوئی ہے جب میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دلال امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ مکہ پاک تو ہجرت فرمائی تے مدینہ طیبہ دی طرف آقا تشریف لے جا رہے ہیں اے مرضیاں میرے رب دیاں نے مکے والیاں نے اتنا پریشان کر دیتا رب دے حبیب علیہ السلام نو رات دے سناٹے تے رات دے اندھیرے اندر نبی پاک علیہ السلام مکہ چھوڑ کے آقا مدینہ پاک دی طرف تشریف لے جا رہے ہیں کیونکہ رب العالمین نے اپنے نبی نو آگاہ فرما دیتا سونیو دشمن بڑا چالاک تے ہوشیار ہے تواڈے خلاف منصوبہ بندی کر رہے ہیں تے ہن تہاڈا ایتھے رہنا مناسب نہیں انہاں قتل دے منصوبے تے قتل دیاں تیاریاں کر لئیاں نے تے میرے محبوب علیہ السلام دے دشمن نے دارالندوہ جا کے جدو سارے پروگرام تشکیل دے رہا اے اپنے گھراں وال ٹرے آسمان تو جبریل میرے مصطفیٰ وال ٹرے اور اللہ دا پیغام لے آ کے سنایا اللہ فرماندے نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اے
میرے محبوب پیغمبر علیہ السلام دشمنان نے تواڈے واسطے منصوبے بنائے. کوئی آندا تانوں جیلے بند کر دیتا جائے, کوئی آندا تانوں جلا وطن کر دیتا جائے, کوئی آندا تانوں معاذ اللہ قتل کر دیتا جائے. میرے محبوب میں رب کہہ رہا ہوں ایک قتل دے منصوبے بنا چکے نے, اے مارنا چاہتے نے تے اسی تانوں بچانا چاہنے ہاں. تے رب نہ مارے تے بولو کوئی مار سکدا نہیں. کیوں جی مار سکدا؟ رب نہ مارے سارا جگ مل کے ایک جسم دا وال بھی ونگا نہیں جے کر سکدے. عرش والا بچان تے آیا, مکے والے میرے مصطفیٰ دے قتل دے منصوبے بنا رہے نے, رحمان بچان دے پروگرام بنا چکے نے. سونےو مکہ چھڑ دیو اور مدینہ چلے جاؤ, یعنی یثرب تشریف لے جاؤ. پیارے پیغمبر علیہ السلام عرض کر دینے اللہ یہ تے چار چوفیرے میرے گھر دا پیرا لگا کے بیٹھے نے, نگیاں تلواراں لے کے آئے نے. اللہ نکلا تے کنج نکلا, فرمایا مٹی دی مٹھ بھر لو تے پڑھ دے جاؤ یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم. مٹی دی مٹھ بھر کے انہاں والو سٹو, اللہ میں سٹتے دیاں گا. ایک دو چوندیاں اکھاں چ پہ گئے, باقی تے چار چوفیرے گھر دے کھڑے نے. اللہ فرماندے نے سونےو اے تواڈے سوچن والی گل نہیں, سٹنا تواڈا کم ہے تے ساریاں نو انیا کر دینا ساڈا کم ہے. سٹنا تواڈا کم ہے, ساریاں نو تواڈے والوں انیا کر دینا ساڈا کم ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نکلے, نال یار غار پیارے صدیق نے آقا غار سور دے اندر تشریف لے جا رہے نے. ایتھوں نکلے آقا مدینہ پاک دی طرف روانہ, ایویں راہ جاندیا جاندیا سبحان اللہ, ایویں راہ جاندیا جاندیا پیارے پیغمبر ام معبد دے خیمے تے جا ٹھہرے, اور بغیر شیڈول تو ہی ام معبد دی قسمت جاگ اٹھی, بغیر شیڈول کوئی پروگرام نہیں. آقا تشریف لے جا رہے ہیں, نال پیارے صدیق بھی نے. دور ایک خیمہ نظر آیا, فرمایا پتہ کریے کو کھان پین دا سامان مل جائے. مسافر بڑے دور دے نے, کوئی سامان کھان پین دا میسر آ جائے, انہاں کولو پیسے نالی خرید لواں گے. آواز دیتی اجازت لیا, خیمے دے اندر تشریف لگا. ایک کوئی بی بی خیمے دے اندر ام معبد دا نام ہے. میں قربان جاواں, ابو بکر عرض کر دینے بی بی انج کر اسی مسافر پرونے تے کو خواب یا کوئی سانو خریدن واسطے چیز دے اسی خرید لینے ہم. تے بی بی موئی ویکھی جاندی ہے, وہاں نے بی بی کوئی شاہ خواب یا موئی ویکھی جاندی ہے. آندی ہے وے سونے ہو پرونے ہو, میں جیوں جمیاں آج تک ایڈے سونے پرونے ویکھے ہی. صدیق آندے ہون کے ہمیں سکا ہی صدقے یا رسول اللہ, ہون نہیں ہے سانو بھوک لگی ہے, کو خواب پہ آتے صحیح, کو خواب پہ آتے صحیح. بی بی آندی ہے بے مسافروں پرونیوں گل ایوے, دودھ دین والی ہم بکریاں میرا خامن چران واسطے لے گیا. تے گھر دے اندر تے ہن کھان پین واسطے شے کوئی نہیں. اگر کوئی شے ہوندی میں ضرور تہاڈی خدمتاں کر دیں. میں تے جنگلاں دے اندر بیٹھی آئے گئے پرونیاں تے مہماناں دی خدمت کرن واسطے بیٹھیاں. تاں میں چو کر
نظر کر دیے تے فرق نہ کر دی کوئی اے افسوس جو میرے کولوں خدمت ادا نہ ہوئی گل ایوے گھر دے اندر کھان واسطے چیز کوئی نہیں تے بکریاں دودھ دین والیاں میرا خامد ویسے ہی چران واسطے لے گیا ہے تے میں قربان جاواں پیارے صدیق فرماندے نے بی بی او جڑی بکری ویڑے چ بنیاں لے آئے دا دودھ دی چوکے پیا دے آندی اے سونےو اے دودھ دین جوگی جی میں ہون تسی بولن جوگے نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا قاری حنیف ربانی صاحب میں سونے ہو پرونے ہو مہمانوں اے بچاری دودھوں سکی پھنڈر بکری پلے شاہ کوئی نہیں اے تے دودھ دین جوگی نہیں میں قربان جاواں ابو بکر فرماندے نے بی بی اجازت تو دے دے دودھ رب دے چھڑے گا اجازت تو دے دے دودھ رب دے چڑھے گا اور نالے بی بی ام معبد نو کی پتا سی میرے ویڑے کون آئے نے میں قربان جاواں او دیتے علم چی نہیں سی اے او ہستی آئی ہے اے جتوں لنگ دا جاندہ ہے رنگ لاندہ جاندہ ہے جتوں لنگ دا جاندہ ہے اللہ دیاں رحمتاں دے می واس دے جاندے نے او بی بی نے بھی سمجھیا بھوک لگی نے مسافر نے پرونے نے تے چلو مینوں اپنے کھاتے پاندی کی لوڑے آندیے چوئی جاندی جے تے جاؤ چولو ساڑھے کول تو نہیں ملدی سکی ہے پلے شاہ کوئی نہیں پھنڈر ہے دودھ دین جوگی نہیں تے تو آٹے کولوں دودھ دین دیئے تے جاؤ جا کے چولو میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نال پیارے صدیق آپ فرما دینے لیا بی بی پھر کو پانڈا بونڈا لیا کو برتن لیا بی بی نے سوچیا بھئی چلو ہن کھیڑے پہنے بھوک لگی نے تے چلو برتن پھڑا دینیا اپنا منخ مار لین بی بی نے برتن پھڑایا لکڑ دا پیالہ یا مٹی دا پیالہ مصطفیٰ نے پھڑیا نبی نے تھاپڑا ماریا مدتاں دی سکی بکری دے تھان دو ہو گئے مصطفیٰ شان مصطفیٰ کام مصطفیٰ بلندی مصطفیٰ رفت مصطفیٰ نعرہ تکبیر مدتاں دی سکی بکری مصطفیٰ نے تھاپڑا ماریا تے تھان دو ہو گیا نے سبحان اللہ اتنا دو ہویا چٹ فضلوں خاطر نبی پیارے اتنا دو ہویا چٹ فضلوں نبی پاک چون لگ پیا پانڈا پھر گیا نا پیالہ پھر گیا آپ فرماتے نے ابو بکر جی آقا فرمایا پہلا اے مائی نو پیا پہلا اس مائی نو پیا میں سوچن ڈیا سا بھئی کیوں نبی پاک نے پہلا انہوں آکھیا بھی انہوں پلا شاید نبی علیہ السلام دسنا چاہندے نے کہ انہوں پتہ لگے چون آلے سائیں پھنڈرامی چو لئی دے چون آلے چو لئی دے بی بی نو پیا بی بی نے دودھ پیتا صدیق نے پیتا مصطفیٰ نے پیتا دودھ مکا دودھ نہیں مکا پیالہ پھر گیا لیا بی بی ہور پانڈا لیا او بھی پھر گیا ہور لیا اے بھی پھر گیا ہور لیا اے بھی پھر گیا بی بی ہور پانڈا لیا او کیڑا لاہور دے مین بازار چ بیٹھی سی کوئی دابڑا لے ہوندی کوئی چاٹی لے ہوندی کوئی پتیلا پھڑ کے لے ہوندی آندی ہے وے پرونےوں بھانڈے ہی مک گئے نے بھانڈے مک گئے دودھ مکا اتنا دودھ ہویا چٹ فضلوں خاطر نبی پیارے
جن گھر وچ پانڈے ہے سن اور دودھ نہ پر گئے سارے تے چھوڑ گئے سب تنگی فاقے چھوڑ گئے سب تنگی فاقے برکت شاہ ابرارا سارا ٹبر دودھ پیا پیوے تے گزرے سال 18 آقا تشریف لگا صدیق چلے گا شام ہوئی نا ام معبدہ خامد بکریاں چرا کے گھر آیا تے آندے ہی کہن لگا نی ام معبد انج لگدا ہے اج ساڈے گھر کوئی آیا سی او یارو محبوب خدا لنگ جائے تے پتہ نہ لگے اے کیویں ہو سکدا ہے حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی اکھاں تو نبی نے صحابی سن تے نبی علیہ السلام جتھے تشریف فرما ہوندے حضرت عبداللہ ابن ام مکتوم لب لیندے تے پہنچ جاندے مصطفیٰ کو صحابہ دے نے یار سمجھ نہیں ہوندی جتھے حضور تشریف فرما ہوندے نے لب لینا پہنچ جانا کہن لگے اے کیڑا گویڈا اوکھا مسئلہ جدروں جدروں خوشبوواں آوندیاں جاندیاں نے میں ٹردا جانا وا تے آمنہ دے لال لب جاندے نے محبوب خدا لنگ جانتے پتہ نہ لگے اے کیویں ہو سکدا ہے ام معبد دا خامن کہن لگا ام معبد انج لگدا اج جویں ساڈے گھر کوئی آیا سی جی آئے سن کون سی او دا نام کی سی کہن لگی میں تے چہرہ ہی ویندی رہ گئی نام پوچھے ہی نہیں میں تے چہرہ ہی ویندی گئی نہ پوچھی نہیں سکے اچھا نہ نہیں ہو پوچھیا رنگ ٹنگ قد کاٹ حلیہ بنتر بناور او تے اندازہ کیتا ہی نہ جیڑا حلیہ ام معبد نے میرے پاک پیغمبر علیہ السلام دا بیان فرمایا آندھی ہے وے سر دے اسائیاں کی پوچھنا نہ بہتا لمبا سی نہ بہتا مدرا سی نہ بہتا موٹا سی نہ بہتا پتلا سی لمیاں تے کالیاں زلفاں سر نہ کو او دی انج سی جویں تلوار دی لوگ ہوندی ہے دند او دے انج سن جویں چمبے دیاں کلیاں ہوندیاں نے گردن او دی انج سی جویں چاندی دی سرائی ہوندی ہے وے سر دے اسائیاں کی پوچھنا چپ کر کے بیندا سی بڑا ہی باوقار لگدا سی پر جدوں بولدا سی موتی رولدا سی جدوں بولدا سی موتی رولدا سی تے کہن لگا نی ام معبد انج لگدا اے تے مکے والا محمد لنگ گیا ہے صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم میرے آقا مکہ پاک تو نکلے میں مدینہ طیبہ تشریف لگا اجے بیت اللہ وال منہ کر کے نماز پڑھن دا آرڈر تے حکم نہیں آیا نبی پاک علیہ السلام بیت المقدس دی طرف منہ کر کے نمازاں ادا فرمان دے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو مدینے دے یہودی جیڑے نے تانا دیندے نے آندے نے لے ساڈے قبلے والی منہ کر کے پھر نمازاں پڑھ دیو نا ساڈے قبلے وال منہ کر کے نمازاں پڑھ دیو میرے آقا علیہ السلام اپنے منہوں اجے گل نہیں کیتے اجے اپنی زبانوں نبی نے حرکت نہیں دیتے دل کردا ہے اللہ جیڑا گھر میرے بابا خلیل نے بنایا جیڑا گھر تیرے نبی ابراہیم تے اسماعیل نے بنایا دل کردا اس بیت اللہ وال منہ کر کے نماز ادا کرا اور اجے نبی پاک نے اپنی زبان پاک تو گل نہیں کیتی انداز کیے آسمانہ وال چہرہ اٹھا لیندے
آسمان وال چہرہ اٹھا لیندے تے دل دل وچ اے وے اللہ ساڈا قبلہ بیت اللہ نو بنا دے. عرش والے نو اے اداواں انیاں پسند آیا اللہ نے قرآن بنا کے نازل فرمایا قد نرا تقلبا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام. اے میرے محبوب پیغمبر علیہ السلام پاویں منہ نہیں جے بولے پاویں زبان تو گل نہیں جے کیتے میں علیم بذات الصدور میں دلاں دے پیت دلاں دے راز جاننا وا. اے میرے پیارے تسی چہرہ تاں کر کے ویندے ہو اسی تانوں ٹھا ہو کے ویندے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها. اے محبوب آج دے بعد گل ہن ویکھو کڈی پیاری اج دے بعد جدھر تہاڈا دل کردا ادھر نو منہ کر کے نماز پڑھ لو میں اونوں ہی قبلہ بنا دیواں گا میں اونوں ہی قبلہ بنا دیواں گا. یعنی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دا چہرہ پر انوار اتنا عظیم ہے. آپ نادل علیہ السلام دیاں صفتاں آپ دیاں تعریفاں کائنات دا ذرہ ذرہ میں آنا کائنات دا ہر انسان کر دے پیا اپنے تعریف کر رہے نے بیگانے تعریف کر رہے نے یار کر دینے اغیار کر دینے سجن کر دینے پہ آپ دیاں تعریفہ دشمن کر دینے پہ. او جڑی گل مکے والے آکھی سی نا انہاں نعوذ باللہ آکھیا تیرا نام دنیا تو نعوذ باللہ ختم ہو جائے گا تیرا بیٹا کوئی نہیں دنیا تے نام پترا نال زندہ رہندا تیرا بیٹا کوئی نہیں ایک ویلا آنا نعوذ باللہ دنیا تو تیرا نام و نشان ہی مٹ جانا ہے. عرش والے نے فرمایا سونے بکواس کر دے نے اساں تے تیرا نام قیامت تک زندہ رکھنا ہے. تے جڑے اے آندے نے تیرا نام مٹ جانا ہے انہاں دے نام مٹ گئے. اول تے انہاں دا نام لیندا ہی کوئی نہیں تے جے کوئی لیندا تے رب دیاں لعنتاں پا کے لیندا. اور میں تے کہا کرنا اگر ساڈی آواز کسی طرح رب انہاں بدبختاں دے کناں تک پہنچائے جڑے آندے سن تیرا نام مٹ جانا جڑے میرے مصطفیٰ نو آندے سن تیرا دنیا تو نشان نعوذ باللہ مٹ جانا ساڈی آواز رب کتے انہاں دے کناں تک پہنچائے تے انہاں نو پوچھئے او بیوقوفو 1450 سال دا عرصہ گزر گیا کتھے مکہ تے کتھے چونگی امرسد کتھے مکہ کتھے لاہور دی سرزمین راتاں دے سناٹے اندر آج بھی نام گونج رہا تے میرے محمد دا گونج صلی اللہ علیہ وسلم. اللہ ذوالجلال فرمان دینے قد نرا تقلب اتنا پیارا اتنا حسین و جمیل تے خوب رو چہرہ کہ صاحب دل اپنی عقیدت محبت دا اظہار کر دے آندہ میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا من ہریا ہو جائے سکھڑا ٹھر جانے اکھیاں میریاں
یوسف نے آنے کیریا کوئی چہرے نو تلوار کہے کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی بدر دا چمکار کہے پر میں چند کہاں انصاف نہیں. صحابہ نا آپس چ بحث کریا کردے. ایک صحابی آندے نے نبی علیہ السلام دا چہرہ انج چمکدا ہے جویں تلوار دی دھار چمکدی. دوجا آندا نہیں نہیں انج نہیں, آپ دا چہرہ انج چمکدا ہے جویں کالے بدلاں وچوں بجلیاں لشکدیاں نے. انج محبوب دا چہرہ چمکدا. تیسرا آندا نہیں نہیں انج نہیں, آپ دا چہرہ تے انج چمکدا ہے انج لگدا ہے سورج نبی دے چہرے چی ٹریا پھردا ہے. اور جناب جابر رضی اللہ تعالی عنہ اندرے میں گھروں نکلیا تے آسمان تے 14ویں رات دا چن چمکدا پیا تے ایویں سوچن ڈیا وا یا اللہ ایڈا حسین چن ایڈا پیارا اینا خوب روئے تے والا اے دے نالوں بھی سونا کسے نو بنائے. اے ہوئی گلا میں سوچدا مسجد نبوی دی طرف قدم اٹھ گیا تے میں جا کے صحن مسجد دے اندر ویکھیا سرخ رنگ دی چادر اوڑھ کے میرے پاک پیغمبر علیہ السلام لیٹے آرام فرما رہے نے. چہرہ مصطفیٰ علیہ السلام دا چادر تو باہر جابر آندے نے میرے بڑ دے قدم رک گیا. میں کدی آسمان دا چن وینا تے کدی آمنہ دا چن وینا. بڑ دے قدم رک گیا. کدی 14ویں رات دا چن وینا وا کدی عبداللہ دا در یتیم وینا وا. اے جابر سنا پھر کی فیصلہ کیتا ہے. جابر آندے نے مینوں انج لگدا ہے چن نو بھی حسن ملے تے محبوب تیرے چہرے تو ملے آئے. میں چند کہا انصاف نہیں چند دا تے چہرہ ہی صاف نہیں. چند آپ بھکھائے دید دار بھج کر کے آندا عید دار. ایتھے چن نو پوچھدا کون آ سورج دی نیویں تون آ. جا پوچھ لے حبشی بلال نو جنہیں ڈٹائی میرے لال نو. یعنی پیغمبر علیہ السلام نو اللہ نے اے شرف اے اعزاز عطا فرمایا کہ 1450 سال دا طویل عرصہ گزر چکا ہے. اج تک مصطفیٰ دیاں تعریفاں اپنے بھی تے بیگانے بھی یار بھی اغیار بھی سجن بھی دشمن بھی ہر طرح دا انسان پیارے پیغمبر علیہ السلام آپ دیاں صفتاں آپ دیاں تعریفاں کر دینے پہ. اور اے صرف ہون نہیں قیامت تک نبی دیاں تعریفاں تے حضور علیہ السلام دیاں عظمتاں بیان ہندیاں رہن گیاں. اور نبی علیہ السلام دی عظمت دے چرچے تے تذکرے رب العالمین بلند کر دے رہن گے. رات دا وقت کافی سارا بیت چکا ہے. میں ان الفاظ تے اکتفا کرتا ختم کرنا. مولانا محمد عباس خلیق رحمت اللہ علیہ انہاں دے بیٹے عبید اللہ وفات پا گئے. انا للہ و انا الیہ راجعون. چودھری سلیم گجر صاحب اس مسجد دے صدر انہاں دے بھائی وفات پا گئے. انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے. اور ساڈے بھائی محترم عبید اللہ انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں دی مغفرت فرمائے. حافظ محمد معاذ کوثر انہاں دی والدہ محترمہ واسطے دعا فرمانا اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے. دیگر جتنے مسلمان مرد عورتاں بیمار نے اللہ سب نو شفا عطا فرمائے. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ.
اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڈے تمام بیماراں نوں شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولاداں نوں نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڈیاں اولاداں نوں اپنے دین دے خادم بنا۔ اے میرے اللہ جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں، موت آئے تے کلمہ نصیب فرما۔ اللہ ساڈے چو جنہاں دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے نے، انہاں دیاں قبراں نوں منور فرما، گناہگار سنتے گناہ معاف فرما، نیک سنتے انہاں دے درجات نوں بلند فرما۔ میرے شاہ اپنے اس گھر نوں رہندی دنیا تک آباد فرما۔ اللہ جو انہوں آباد رکھ دے نے تو انہاں دے گھراں نوں آباد فرما۔ اللہ ساڈا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا۔ جن دوستاں ساتھیاں بزرگاں نوجوان بچیاں اس پروگرام دا انتظام و اہتمام کیتے، اللہ قبول فرما کے جنت جان دا ذریعہ بنا۔ اللہ پاکستان دی حفاظت فرما، میرے ملک دے دشمناں ویریاں دے منصوبیاں نوں خاک اندر ملا۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔